کتھے کتھے وے۔ وے میں کوئی عام بچی نہیں، میرے کول بھاویں ویگناں دی ویگناں بھر کے آ جان۔ وے میرا پچھے تے 15 توں پچھ۔ وے چپ کر جا وے میرے ڈھڈ دا جمیا۔ وے میرا پچھنا تے 15 توں پچھ۔ وے میرا پچھنا ای تے کمال دے گارڈاں نوں پچھ، جیہڑے ڈیڑھ ڈیڑھ مہینہ گھر ای نہیں جاندے، مینوں رگڑی جاندے نیں۔ گھر چ ویکھ اینی خوشی دا ویلا اے تے نوکر تے ابا جی پتہ نہیں کدھر مر گئے نیں۔ کی اے، کاہدی کھپ آئی؟ لو۔ کدھر اے توں؟ اٹھ پے جے۔ اٹھ پئے آں۔ نہ ددھ نہ دہی، نرا یئیں یئیں۔ آہ، نہ ددھ نہ دہی، نرا یئیں یئیں۔ توں جیہڑا سو دینا نہ دئیں۔ ہاں۔ آئے تیرے بھائی نوں، اوہ آپے دے دین گے۔ ہاں۔ شادی کر لئی اے۔ کیہدے نال؟ ہاں جی، اوہ بیٹھا جیہنے کپی پیتی اج۔ سستا شپ۔ ہاں جی۔ ایہہ بھائن کردے کی نیں؟ ایہہ صرف کبیرہ گناہ کردے نیں۔ ہاں جی، میں نہ افسوس کر۔ کیوں؟ ایہہ تیرے پہلے بھائن 9 مئی والے واقعے چ شہید ہو گئے نیں۔ اوئے ادھر آ جا۔ آ جا۔ ایہہ وی ساڈے صاحب دا منڈا ویکھو۔ کی اے وے؟ ممی ڈیڈی بچے پاگلا، پڑھی لکھی فیملی، ہاں۔ جا، تیرے ورگے خسرے موت دے کھوہ تے ہوندے نیں۔ ہاں جی۔ افسردہ کھلوتے ہوندے نیں، دوسرے بندے خسرے نچدے ہوندے نیں، آپ افسردہ کھلوتے نیں۔ پچھنا توں کیوں نہیں نچدا؟ نہیں، میں نچن والا نہیں۔ ہاں۔ توں کاہدے والا؟ میں دعاواں دین والا، نامراد دین۔ خسرے بندے کیوں جے؟ کی اے؟ خسرے کیوں بندے جے؟ تہاڈے کن چ خارش ہوندی تے کی کردے او؟ تیلی مارنے آں۔ بس ایہہ فیر۔ ہاں، ہلکی جیہی اسیں وی انج کر لینے، کی ہو گیا؟ تہاڈی نسل کیویں ودھدی؟ ساڈا ویاہ نہیں ہوندا تے ساڈی نسل کیویں ودھدی اے؟ آہو۔ ہاں جی، ساڈی نسل تے 2 منٹ چ ودھدی اے۔ اوہ کیویں؟ انج انج کر۔ اس طرح۔ اج توں بعد توں وی میرے نال ای اے۔ او جا کم کر جا کے۔ میں کہیا بھائن کتھے نیں؟ اوہ نا باجی نوں ویکھن واسطے کوئی آ رہے تے تیاری کرو۔ ہاں۔ او تینوں پتہ ہیگا تیرے نال ای کمرے چ سوندے نیں۔ ہاں نا، بھائن لبھن ڈئے نیں۔ ابا جی۔ ہاں، آ گیا جی۔ ہاں۔ ابا جی۔ ہاں جی بھائی۔ ابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے میرے پیارے شہزادے ببر شیر؟ کڈھو، کڈھو ہتھ، جتھے جتھے نیٹ ورک بزی تھا۔ ماشاءاللہ میرے بھرا ببر شیر سارے شہزادے آئے نیں۔ کئی میرے بھرا اج چادراں گھٹ کے بنھ کے آئے نیں۔ ہاں۔ ایہناں نے تینوں ویکھ کے اندروں اندر نیٹ ورک بزی کیتا اے۔ تے صحیح اے نا، حسن اے نا۔ ہاں۔ او صاحب جی، ایہہ کدے تے گیا جے؟ ایہہ ہرے کدے تے گیا، خسر فسر۔ ہر جگہ توں ایہنے ذلیل کرایا کھوتی دے بچے نے۔ میں کدھر ذلیل کرایا تہانوں، ہیں؟ نی ماں دا بچہ، باہر اک بچہ کلفی کھان ڈیا، ہاں۔ اوہنوں کہندا اک چکی لوا دے۔ بچہ شیخاں دا سی، اوہنے کہیا چکی نہیں لوانی، چوپے بھاویں دو لا لے۔ نہیں، نہیں، میں نہیں پاگل ہویا، ایہو جیہا میں کم نہیں کردی۔ ایہدی وجہ توں میں محلے چ ذلیل ہویا واں۔ میری وجہ توں کی ذلیل ہویا؟ کوچوان نوں جا کے کہندا، پہلے گھوڑا باہر بنھ دے، بھائی میں ایتھوں جا۔ بھائی، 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 میری جان، بھائی، بھائی۔ پہنچ گئے۔ بھائی، تیرے پہنچ گئے، بھائی۔ تیرا پیار، تیرا لو، علی رضا کچھ نہیں کہنا، کچھ نہیں کہنا میرا بھرا، شہزادہ، پیارے، میری جان، زندگی، آئی لو you, میرا بھرا شہزادہ۔ آ ویکھ، ایڈا وڈا لکھیا اے، پیسے پھینکنا منع ہے، پیسے دینا منع ہے۔ تیرے ولوں مینوں کروڑ روپیہ آ گیا۔ آئی لو you. بسم اللہ۔ تیرا پیار چاہیدا صرف سوہنیا۔ ہاں۔ میری جان آوے۔ اللہ پاک تینوں سلامت رکھے۔ Thank you. ہاں۔ مہربانی۔ آ کل ویکھ جا گھمیاراں نال جا کے لڑن ڈیا۔ او کیوں؟ میں کی لڑیا؟ اوہناں نوں جا کے کہندا، کھوتا پہلے باہر بنھدے سو، ہن اندر بنھن لگ پئے۔ مرے میں۔ اوہناں نے کھوتے نوں اوہناں نے دوائی کھوانی شروع کر دتی اے۔ کاہدے لئی؟ ایہدی وجہ توں۔ ایہدی وجہ توں۔ انھی ماں دا بچہ ایڈا مینوں ذلیل کراندا۔ میں وی کھوتے نوں پٹھے پان گئی آں۔ آ ویکھو نا۔ دو واری پٹھے پائے نیں، تیجی واری میرے اپنے پٹھے کھچے گئے نیں۔ آ وے ایسا ذلیل، اینوں چڑیا گھر چ داخلہ منع اے۔ او کیوں؟ ہاتھی دی سونڈ گواتی ایہنے۔ ایسا بے غیرت آدمی اے۔ چنگے بھلے ویکھو، پتہ لگدا کہ ڈیسنٹ آدمی اے۔ ہاں۔ او آ کی اے؟ ایہہ نہ دودھ نہ دہی۔ نہیں، کی اے؟ نری جائی جائی۔ ہاں جی، جائی جائی نہیں، ٹو ان ون۔ فائدہ کوئی تے نقصان وی کوئی نہیں۔ او جا دفع ہو جا، پٹھاناں دی سویٹ ڈش اے۔ ہاں، خبردار۔ تیری وجہ توں ساڈے گھر دے باہر پٹھاناں دی لائن لگی ہوندی اے، ہرے کدوں ٹکٹ کھول دین۔ ابا جی نے ادھاری اینا لیا، قسطاں تے چیزاں لئیاں نیں۔ ہاں جی۔ تسی دوویں انج کیوں جے؟ اے میں صحیح آں، ایہہ پتہ نہیں کدھر تے گیا، ابا پتہ نہیں چھٹیاں تے سی۔ چھٹیاں۔ او نا، ابا جی تے امی دی لڑائی ہوندی سی۔ ہاں۔ ابا کہندا سی منڈا ہوئے گا تے امی کہندی سی کڑی ہوئے گی۔ فیر؟ میں سن لئی دوواں دی، میں دوواں دی پوری کرتی۔ میں کہیا چلو منڈا وی تے کڑی وی۔ ایسا ذلیل آدمی اے، ہاں۔ ایہو جیہے خسرے ہوندے موت دے کھوہاں تے۔ موت دے کھوہاں تے چار دی فائٹ مچی اے نا۔ جتھوں بہتے پیسے ہوندے اوتھے آئیاں۔ ہاں۔ جتھوں گھٹ پیسے ہوندے نیں، اودھر جا کے۔ میں کہیا ویسے گلاں نہیں کرنا، یا تسیں خسریاں دی کتاب پڑھی یا فیر سیزر تسیں دوواں نے لایا۔ ایہو جیہے خسرے موت دے کھوہ تے پان لاندے نیں۔ ایہو جیہا میرا بھرا آ کے کہندا، "اک پان تے لاؤ۔" کیہڑا لانا، اچا نیواں؟ گرو والا کھاؤ گے کہ چیلے والا؟ لے، گرو والا، چیلے والا۔ کس طرح دا کھاؤ گے؟ تماکو تیز رکھاں کہ ہلکا؟ چونا لانا ای کہ نہیں؟ اوہ کہندا، "توں پان رکھ، چونا میں آپے لا لاں گا۔" توں چپ کر کے بیٹھا، تیرا دل کھٹا کرن ڈئے نیں میرے توں، ہاں۔ ہاں، پان کھانا اے؟ ہاں، کس طرح دا؟ برابر دا کہ اچا نیواں؟ اوہ کہندا، "توں برابر رکھ، اچا نیواں میں آپے کر لاں گا۔" شہزادہ کردا، شہزادہ۔ ہاں، تسیں ایہناں نوکراں دے سامنے میری بے عزتی کری جاندے۔ بے تکے خسرے پنڈاں چ ہوندے نیں۔ اچھا جی۔ چودھری سپیشل بلا کے کہندا، "اُرے آ، ایہہ لے 5000، اگلے مہینے دی 20 تریک نوں میرے منڈے دا ویاہ ای، پنڈ چ نظر نہ آئیں۔" کیوں، میں بہتی روٹی کھائی اے نا؟ ایہو جیہے خسرے نویں سائیکل لے لین نا، اُتے گدی نہیں لواندے۔ او میں جاگنگ واسطے لینی آ۔ جاگنگ واسطے لینی اے، جیہڑی توں جاگنگ کرنی اے نا، مینوں سارا ای پتہ اے۔ ہاں۔ او میں پچھیا، میں کہیا، "گدی کیوں نہیں لوائی؟" کہندا، "انج بندہ ڈگدا نہیں۔" ایہو جیہا خسرا میرے ایہو جیہے بھرا کولوں لفٹ لے لین نا موٹر سائیکل تے، ادھے گھنٹے بعد اگے جا کے کہندا، "بھا، ہن میں چلاواں؟" ہاں۔ اوہی تے گل ای نہ کر۔ بیٹھو، بیٹھو، جیہڑا کم ویکھن آئے ہو، ہون والا اے۔ ہاں، تیار اے خسرا۔ ہاں۔ ہاں۔ خبردار۔ چل وے، مہمان آئے تے توں اندر جا کے چاہ پانی دا بندوبست کر۔ بدل کے نا کوئی منڈا لے لے یار، تیری مہربانی۔ کیہنوں؟ ایہنوں بدل لے۔ پرسوں مینوں کہندا، مینوں کیڑا تنگ کردا اے۔ ہاں۔ میں کہیا، کیڑا کتھے؟ کہندا، داڑھ چ۔ میں کہیا، جگہ صحیح دس۔ ہاں۔ چل دفع ہو۔ نامراد دفع ہو۔ بنا تے۔ چل جا۔ ایہنوں ابے نے سبزی لین بھیج دتا۔ فیر؟ روندا آ گیا واپس۔ کیوں؟ بھائی سبزی والے نے کہیا، بھائی، کھیرے چھوٹے چھوٹے نیں، پرسوں وی میں مر چلا سی۔ اوہ سلاد بنانی ہوندی، میں نہیں سلاد بنانی ہوندی، میں چپیڑ مارنی۔ ہاں۔ گھر چ مہمان نظر آن تے نظر نہ آئیں مینوں۔ مینوں آئے، بھائی اپنے افسوس کر۔ کی ہویا؟ شہید ہو گئے نیں۔ ایہہ کیویں؟ ہاں، 9 مئی والے واقعے چ پھڑے گئے سن۔ ہاں جی۔ میں تہاڈے واسطے نا ناشتہ بنانا۔ کی بنان لگا؟ کی کھانا جناب؟ میرے واسطے توں لے آ، ایسا کر، چاہ چ باقر ہانی پا کے لے آ۔ ٹھیک اے۔ ایہدے واسطے انڈے لے آ۔ اوہ کاہدے توں؟ ہاں جی، ایہہ نرم رہنا چاہندا۔ میرے واسطے کوئی نرم شے لے کے آئیں۔ نہیں، میں پٹھان نوں تڑکا لا کے لیانا تیرے واسطے۔ ایہنے سارے بندے بہت ہونے۔ ہاں۔ چل آ، توں ساہ کڈھا لئیں۔ ساہ دیکھو گے، گبر شیر۔ ماشاءاللہ، ویکھ تے سہی۔ آہ، سارے ڈرامہ ویکھنے نیں۔ اوہ کرو پاتھیاں لینا۔ ایہہ میرے ٹرالے والے بھرا شہزادے ببر شیر۔ ہاں جی۔ تہاڈے نال بہاراں دے سوہنے نیں تے ایس کتے نوں کون ویکھدا جی؟ خبردار۔ میں گل کیتی اے۔ ہاں جی۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ۔ ہاں، کی اے؟ کی اے؟ آپے تے کہن ڈئی پا جپھیاں۔ اپنا بھین میریا۔ کی؟ عورت اے، عورت اے، کچھ نہیں ہوندا۔ تے میرے کول کیہڑا خطرہ، میرا تے ڈنگ نکلیا پیا اے۔ تیرا ڈنگ نہیں، ڈنگ نکلیا پیا اے۔ ہاں جی۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، صدقے جاواں، بلکہ کتھے کتھے جاواں۔ توں ڈسکے جا یا باجی بھین کول جا۔ ہاں۔ بھین تیرے ساری رات مینوں لے کے پھردے رہے نیں۔ فیر؟ فیر ایہناں نوں جگہ نہیں لبھی۔ ہاں۔ ہاں جی، دھند سی فیر۔ ہاں جی، میں کہیا جان، میری سہیلی اے۔ ایہہ کون اے؟ ایہہ اوہ نہیں، اوہ ٹک ٹاک جیہڑی اوہ، ماشاءاللہ۔ ہاں جی، اوہدے چ آندی اے۔ ٹک ٹاک تے؟ ہاں جی۔ اچھا، ایہہ وی اوہ جیہڑی کہندی اے، ٹشو تاں لے لو۔ نہیں، نہیں، اوہ نہیں اے۔ ہاں۔ ایہہ آ کے کہندی نیں، ستی اٹھی آں، وال گلے نیں، بابا جی سیالکوٹ۔ ہاں۔ تو میں نے بےعزتی کرن واسطے بلایا ایتھے؟ نہیں، میں تیری سارے دس رہیا نا، وائرل نہیں ہونا۔ ہاں۔ وائرل ہونا، انج نہیں ہونا جیویں توں دس رہی ایں۔ انج نہیں میں وائرل ہونا۔ ہاں، تے سوہنیا، انج انج ہونا ای۔ رانا جو کہندا سچ کہندا اے۔ رانا رانا ای اے۔ ہاں جی، میں کہیا، ایہہ کون اے تیرا بھرا؟ ہاں، میرے بھائی نیں۔